التماس دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ذات وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہ امین۔ یا رب محمد وآل محمد حق صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ۔ رب صلی علی محمد وآل محمد۔ علی کے عشق میں سب کچھ بھلائے بیٹھے ہیں، علی کے عشق میں، علی کے علی کے علی کے علی کے علی کے عشق میں سب کچھ بلائے بیٹھے ہیں خوش نصیب جو مجلس میں آئے بیٹھے۔ خوش نصیب جو مجلس میں آئے بیٹھے ہیں۔ ہمارا رشتہ ہے بہلول کے قبیلے سے، زمین پہ اپنی ہی جنت سجائے بیٹھے۔ یا علی مشکل کشا کے بعد شاد رہو، زندہ و سلامت رہو۔ دعا ہے بانی مجلس ملک صاحبان میرے پیارے بھائی، انہوں دا پرخلوص تمام مجلس لنگر نظر و نیاز 14 دا مالک خالق اللہ اپنی بارگاہ چ مزید عبادت شمار۔ اس مجلس پاک دا لنگر نظر و نیاز دا ثواب بانی مجلس دے جتنے مرحومین چلے گئے انہاں دی روح نو پہنچے، مولا انہاں دے درجات مزید بلند فرماوے۔ آؤ بابا جی، جتنے حاضر بیٹھے ہو دنیا دیاں دکھ تکلیفاں پریشانیاں مصیبتاں تو ہر عزادار نو مولا محفوظ فرماوے۔ کروڑاں دی ہکو دعا وارث زمانہ دا مولا ظہور فرماوے، سانو تانوں زیارت دے مزید قابل بناوے، 14 دا زوار بناوے۔ دعاواں دی قبولیت واسطے اچھی صلوات۔ ساڈی زندگی دے نالے پہلا انعام مولا علی نو من لو تے بندہ مر کے بھی مردہ نہیں۔ ایک شعر میں پڑھنا ہے، او دے بعد ہک بند پڑھ کے تے قبلہ صاحب نو ممبر بابا مطلوب شاہ صاحب دی مولا زندگی دراز فرماوے۔ جتنے سادات میرے بزرگ تشریف فرمائے، دنیا دیاں دکھ تکلیفاں پریشانیاں مصیبتاں بیماریاں تو ہر عزادار نو مولا محفوظ فرماوے۔ قصیدہ پڑھیے جی۔ ہے علی ساڈی زندگی دے نالے نالے، علی ساڈی زندگی دے نالے نالے، علی ساڈی زندگی دے نالے، علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا
سہارا دارین نو ہے پیارا توحید دا سہارا دارین نو ہے پیارا آصف حلالیاں دی جند ہے علی دنارا جند ہے علی دنارا جند ہے علی دنارا جند ہے علی دنارا سارے ولیاں دا ولی نور حق نور جلی روکن والے روکن آئے دھڑکنا بولیاں علی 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 ساڈی زندگی دے نالے حیدری تانوں ساریاں نوں نال لڑا کے کوئی توضیح تشریح دا وقت کوئی نہیں شیخ ملازہ ہو بہت بڑا چیلنج تانوں ساریاں نوں نال لڑا کے بابا جی چیلنج کیا ہے میرا چیلنج ہے مینوں ہر فرقہ کوئی ایسا پیر دکھاوے تابوت دے وچ بھی خود ہووے اور خود تابوت اٹھاوے کوئی یاد آئی ہے گل تانوں جیڑی میں 70 پڑھیے بھئی چیلنج ہے چیلنج ہے پوری کائنات عالم چیلنج ہے چیلنج کیا ہے میرا چیلنج ہے مینوں ہر فرقہ کوئی ایسا پیر دکھاوے تابوت دے وچ بھی خود ہووے اور خود تابوت اٹھاوے منج نجف ذرا تینوں علم حسی نوکر دی گل صحیح ہے آئے مہمان نو بن منگیاں دیندا خیرات علی اے عید حلالی دا ہر ایک مست موالی دا اے عید حلالی دا ہر ایک مست موالی دا مر جانے پر نہیں چھڈنا بوا نجف دے والی دا علی ساڈی زندگی دے نالے آئی کڑیاں پا کے ملن بھرا کو اے کائنات عالم اچ پہلی تے آخری مستور ہے جیڑی سکے بھراواں دی لاشاں تے ردے ہتھاں نال کائنات دے امیر دی دھیے تے اللہ جانے اس دی تو بعد آسمان ڈھٹا کیوں نہیں تے زمین باقی کیوں پہلی تے آخری مستور ہے جیڑی سکے بھراواں دی لاش تے ردے ہوئے ہتھاں نال آئی ایک وین دی اجازت ملی ہے آئی کیڑے رنگ نالے وقت ہویا تو میں زیادہ پڑھا ہاں ویسے بھی زیادہ کا او پڑھے جڑا پہلی بار پیا پڑھتا ممبر تے جیڑی گل کرو میں ایک بند دی گل کیتی ہے ایکو بند آئی کیڑے رنگ نالے کائنات دے امیر دی تھی جس بندے سمجھ لیا قیامت تک رومن واسطے کافی ہے جے نہ سمجھو تے گل نہیں کوئی آئی کڑیاں پا کے ملن بھرا تے یسرب دی جان شہزادی رومن والا مومنا بہوں دیر تہی ہے ران رہی ڈٹھی دھوپ تے لاش بھرا دی بہوں دیر تہی ہے ران رہی ڈٹھی دھوپ تے لاش بھرا دی بی بی آدیے اسامہ دیاں مکیاں کن وجڑے وہ ساکوں ڈس چادین دادی ای پور وچوں کوئی دس دی ہائی مستور ٹورن دے ڈال آدھی آئی میڈے نال بول کوئی شان سڑی دی اللہ لعنت اللہ